الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھیے: صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادبار انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و صحابین کرام اجداء پاکیزہ اجتماع سلسلہ سالانہ عظیم و شان محفل جشن نور آپ دس علاقہ جامع مسجد حیدری دے قریب قرب حسین پورا باٹا پور لاہور دے در نکات پذیرے شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان دا جناب جہانگیر عباس صاحب شکیل احمد محمد عرفان جناب بھائی سجاد احمد راشد کرامت علی بٹ صاحب اور انہ دے دیگر تمام معاونین اور مہمانان گرامی جنہاں اس محفل مبارکہ دے احترام و انصرام واسطے اس محفل مبارکہ دے انصرام واسطے اپنی کاوشاں پیش فرمایا. دعا ہے کہ رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دی آمد طیبہ دی رات دا صدقہ اور صدقہ انہاں راتاں دا جڑیاں حضور نے گارے سور تے گارے حراج گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے. جتنے احباب قرب و جوار تو تشریف لے کے آئے رب تعالیٰ ہر قدم تے نیکیاں دی ذخیرے عطا فرمائے. عزیز محترم جناب محمد ساجد صاحب ماشاءاللہ آپ بھی تشریف فرما حافظ اجاز صاحب اور ایک ایک دا نام لمانتے بھائی آصف چراہی صاحب میرے پیر بھائی ایک ایک دا نام لمانتے بڑی لمبی چوڑی فہرست
تمام معززین اسٹیج دی زینت ہیں، اللہ کریم حضور دی عزت دا صدقہ تمام نو مزید عزت عطا فرمائے۔ تسی سارے اس محفل مبارکہ دی سر شام تو ہون تک تشریف فرماؤ۔ دعا گوہا کہ جتنے سانس اس محفل چلے اللہ ہر سانس دے ہر قدم دے بدلے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ گرامی قدر حضرات، کئی سال گزر گئے منوں اس محفل چ ہر سال حاضر ہو دیا، ہر سال میں تہاڈی اس علاقے دے اندر بے شمار مرتبہ سال دے اندر حاضر ہونا۔ بھائی سجاد صاحب نو اللہ کریم نے یہ توفیق عطا کی تھی کہ ماشاءاللہ ان تمام محافل نو بڑے احسن انداز دے اندر الحمدللہ ہر سال پروگرام دا انسلام اہتمام اور تمام مینجمنٹ انہوں دے کول ہوندی ہے۔ اللہ تبارک و تعالیٰ انہوں نے بہترین اجر کثیر عطا فرمائے۔ میں جمعۃ المبارک نو چونکہ صرف مہمانہ دا دن ہوندا میرا پورے پاکستان وچوں لوگ قافلہ دی شکل وچ جمعہ پڑھن واسطے بھی آندے نے اور ملاقات لے بھی آندے نے، جمعے نو اتنا وقت نہیں ہوندا کہ میں دوبارہ سفر کر سکاں۔ رات میں سرگودا سا 2 تقریراں سرگودے کر کے تقریباً صبح کو 9 بجے سے سیالکوٹ پہنچیا، جمعہ پڑھایا، سارا دن مہماناں نو ہزاراں دی تعداد وچ ملیا۔ رات 9 بجے 8 بجے فارغ ہویا، ڈس کے ایک فاتحہ پڑھی، پھر کاموں کی ایک تقریر کی تھی، پھر میں شادر ایک تقریر کی تھی۔ ہوں تو آڈے کو ہوں ایتھوں میں صبح 11 بجے سیالکوٹ صبح پھر تقریر کرنی ہے، پھر گجرات جانا ہے، اتھوں پھر سیالکوٹ آ کے واپس تقریر کرنی ہے۔ تو دن رات الحمدللہ کدے کسی شہرچ کدے کسی شہرچ کدے کسی شہرچ 23 تاریخ نو میں انگلینڈ اور جاپان تو واپس آیا۔ پنجابی چاہاں آؤندے میں نے جو لیا رہے کہ کوئی چھوٹی نہیں جی تو ہمیں 3-4 تقریراں روزانہ کروا رہے ہیں، تھکاوٹ بھی بے شمار ساری ہے، جگراتا بھی بے شمار ہے، مگر الحمدللہ میں نے یقین ہوندہ کہ میں جو ہی محفل چ جانا ہے اور خاص طور تے پھر جدوں میں لاہور جانا ہے تے لاہور والے یہ نہیں سبحان اللہ کہنی ہے کہ میری ساری تھکاوٹ اتار دینی ہونی ہے۔ ماشاءاللہ ماشاءاللہ، اللہ تواڈیاں جوانیاں نو سلامت اور بے داغ رکھے ہمیشہ۔ منوں انتظامیہ والوں کوئی موضوع نہیں دیتا گیا کہ اس موضوع تے تقریر کرو، نہ میں زندگی کدے سوچ کے ممبر تے بیٹھا کہ کی تقریر کرنی ہے، جو سائیں عطا فرما دینا میں وہی بیان کر دینا۔ ہن اج جیڑی محفل ہے میں جدو فلیکس دیکھیا تے اوپر لکھیا سی کہ اج الحمدللہ 1 نومبر ہے۔ یہ جڑا کل دن گزرے نا 31 اکتوبر، وہ 31 اکتوبر حضرت غازی المدین شہید رحمت اللہ علیہ دا یوم شہادت سی۔ تو اج میرا دل کردا ہے کہ لاہوریاں نو حضرت غازی المدین شہید رحمت اللہ علیہ دی شان تے انہاں دی شہادت دا واقعہ سنایا جائے۔ تو میں چاہاں گا کہ اج اس محفل نو اسی غازی المدین شہید دا عرس مبارک بنا لینے ہاں، تاکہ اس عظیم عاشق رسول دی بارگاہ وچ اسی اپنی اپنی خراج عقیدت اور محبت پیش کریے۔ اللہ کرے کہ انہاں دے عشق دا رنگ رب سانو بھی عطا فرما دے وے۔ تو گرامی قدر حضرات، اج دی انشاءاللہ العزیز تقریر دا عنوان حضرت غازی المدین شہید ہے۔ بھائی جان نے جڑی فرمائش کی تھی انشاءاللہ میں کوشش کراں گا کہ اگر تے موقع ملیا تو میں جی، ورنہ اگلی ملاقات ضرور میں انشاءاللہ سنا دے گا۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے ارشاد فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ۔ کی کہتے ہیں نور والا واقعہ سنانا جی؟ لو جی وہ کہتے ہیں آج سانو نبی پاک دے نور والا واقعہ سناؤ۔ آج پھر تقریر حضور دے نور دے ہو جائے گی جی، اساں کیڑا کدھروں لین جانا ہے۔ الحمدللہ وہ کہتے ہیں نبی پاک دے نور پاک دا ذکر سناؤ۔ گرامی قدر حضرات، اللہ رب العزت نے اپنے محبوب کریم علیہ السلام دے نور دا ذکر قرآن مجید چ بار بار فرمایا۔ ہن میں قرآن دی 4 آیتاں پڑھ لگا جنہاں آیتاں تو یہ ثابت ہوتا ہے کہ کملی والا نور ہے۔ پڑھیے قرآن جو سبحان اللہ فرماؤ سارے۔ مینوں انج لگے رات 3:30 بجے کے محفل ہون شروع ہوئی، انج بولو سبحان اللہ۔ جڑا ہاتھ نہیں چکتا نال دا بیلی چکے، اتنی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ اسٹیج والے ہو تھوڑا جا اچھا بولے، منوں لگے میں اپنے چے بیٹھا جی۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے۔
ہن جڑا اس تو اچا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے ہن جڑا اس تو اچا بولے اج رات جا کے سووے تے خواب وچ کملی والا ہی آ جاوے تینوں تیرے محبوب دا واسطہ جڑا اس تو اچا بولے جاگ دے محفل چ کملی والے دا دیدار عطا کر دے ہن کام ایتھے رکھیا جی اللہ نے رضا فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا قد جاءکم من اللہ نور وكتاب مبين يخرجهم من الظلمات إلى النور الله نور السماوات والأرض مثل نوره ان آیات ترجمہ میاں محمد بخش نے جو فرمایا میاں صاحب فرماتے ہیں نور نبی دا نور نبی دا اس ویلے دا آدم اجے نہ ہویا اے نور نبی دا اس ویلے دا اجے نہ ہویا اول آخر دویں پاسے او اپے مل کھلویا نور نبی دا اس ویلے دا آدم اجے نہ ہویا بے مرشد نال میں کدے بولیا نہیں جدا مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ ایک دن جبریل آئے میرے نبی دی بار گئے تے جبریل انج کھڑے تے جبریل نو خیال پہ آوے اور میں وڈا کہ کملی والے وڈے نے نبی کریم علیہ السلام اللہ الغیوب دے محبوب سن حضور نے جبریل نو بلا کے فرما کی پہ سوچ دے ہو عرض کیتی یا رسول اللہ جو خیال آ رہا میں وڈا کہ تسی وڈے ہو اور صحابہ دا انداز کچھ ہور سی حضور دے چاچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نو کسی نے پوچھیا تسی حضور دے چاچا لگ دے ہو پر ویکھن چاہتے حضور جتنے لگ دے ہو تسی وڈے ہو کہ حضور وڈے نے صحابی رسول نے ادب بھی رکھ لیا تے جواب بھی دے دیتا فرمان لگے پیدا میں پہلے ہویا سا پر وڈے کملی والے نے پیدا میں پہلے ہویا پر وڈے تے کملی والے نے نا ہن جبریل نے عرض کی تھی یا رسول اللہ میں وڈا کہ تسی وڈے ہو سید عالم نے فرمایا جبریل پہلے تو تسی دسو نا تسی کدوں دے ہو تے جبریل نے عرض کی تھی کی دسا کدوں دا جدوں میں سا ادوں تے کوئی بھی نہیں سی پھر بھی حضور نے فرمایا کچھ تے دسو نا عرض کی تھی یا رسول اللہ اللہ نے جدو عرش بنایا تے عرش دے اوپر اللہ نے جڑے پردے رکھے انہاں پردے چ جڑا چوتھا پردہ سی نا چوتھا حجاب اس حجاب دے اندر ایک ستارہ طلوع ہوندا سی اس ستارہ 70,000 سال دے بعد ایک مرتبہ طلوع ہوندا سی تے جبریل بڑے ناز نہ کہنے لگے کملی والے آ تیرے صدقے میں اس کہنے لگے یا رسول اللہ وہ جڑا 70,000 سال دے بعد ایک مرتبہ ستارہ چمکدا سی انہوں میں 72,000 واری ویکھیا ہے لاہور دے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو 70,000 نو 72,000 نال ضرب دئیے نا تو اس دن جبریل دی عمر 5 ارب تے 4 کروڑ سال بن دی ہے
جبریل ہاتھ جوڑ کے کہنے لگے یا رسول اللہ ہن میری عمر دا حساب آپ ہی لگا لو. نبی کریم نے مسکرا کے فرمایا جبریل او جڑا ستارہ تو ویکھدا سیں جی او وکھاواں تے پہچان جائے گا. تے جبریل عرض کیتی کملی والے 2 واری بندہ ویکھیا ہوئے بھولدا نہیں میں تے 72,000 واری ویکھیا ہے پہلی نگاہ چ پہچان جاواں گا. کولینڈ والی نے اپنی پشانی تو امامہ ہٹایا جبریل ویکھے حیران رہ گئے او ستارہ میرے نبی دے متھے جویا چمک جائے. نبی کریم نے فرمایا فَإِذَّتِ رَبِّي أَنَا ذَلِكَ الْكَوْكَبُ فرمایا جبریل میں نے اپنے رب دی عزت دی قسم ہے جیڑا تارا تو ویکھدا رہیا ہے او تارے دا نام محمد ہے. فرمایا جبریل میں کوئی اجدا نہیں. فرمایا كنت نبيا وآدم بين الماء والطين فرمایا جبریل جدو آدم گارے بچ سی محمد ادوں وی تارے فرمایا میں کوئی اجدا جڑا نبی نو نور ماندا اچھا بولو سبحان اللہ. یاد رکھے او دے چہرے تے نور نہیں جے آوندا جڑا نبی نو نور نہ منے ہے. اے سنی ماواں دے پتراں دی چمکدیاں پیشانیاں ہیں او جڑے اپنے نبی نو رب دا اونج دا پیارا جا نور مندے نے اسی تے جا جا کے مدینے انہاں درختاں نو بھی چومل نیا کہ ہورے سے درخت دی چھاویں ساڈا ماہی بہ کے گیا ہوئے اسی تے انہاں درختاں نو بھی نور مان لینے آ. او میری ملت نوجوانوں اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام نو نور نال پیدا کیتا. ہو سکتا تواڈے ذہن وچ لوگ سوال پیدا کر دے ہومن جے نبی نور ہے تے پھر بشر کیوں ہے تے جے بشر ہے تے بشر تے نور نہیں ہوندا بشر تے مٹی دا بن گئے. لوگ کہتے ہیں کہ انما انا بشر مثلکم قرآن وچ اللہ نے فرمایا کہ محبوب تسی کہہ دو میں تواڈے ورگا بشر ہی ہاں تے بشر نور نہیں ہوندا تے مٹی دا بندا ہے تے پھر سنی نبی نو نور کیوں کہندے نے. سوال ٹھیک ہے پر جواب بھی ٹھیک ہے. بھائی جبریل نور ہے فرشتہ فرشتے نورانی مخلوق نے پر حضرت مریم علیہ السلام جدو حجرے دے اندر اعتکاف بیٹھیاں تے اچانک تالا لگا دروازہ بند تے حضرت مریم نے آنکھ کھولی تے اگے ایک انسان کھڑا ایک بشر کھڑا. حضرت مریم حیران ہو کے نا تو قرآن دا واقعہ کہ آپ فرمان لگیاں تو کون ہے تو کون ہے تے انہیں آکھیا بشرن سویہ ہائے میں بشر ہاں تے کی کرنا آیا آکھا انما انا رسول ربک لأہب لکی غلاما زکیہ میں تیرے رب دا پیغام لے کے آیا میں تینوں پاک پتر دینا آیا. جبریل نور پر بشرن سویہ بن کے آیا. میں نے سچی دسی جے جبریل نور ہو کے تے مریم دے حجرے چ بشر بن کے آ جائے تے جبریل دے نور چ فرق نہیں پیندا تے جے کملی والا بھی نور ہو کے مکے دی گلیاں چ بشر بن کے پھردا رہے تے او دی نورانیے چ کیڑا فرق پے چلے او دی نورانیے چ کیڑا فرق پے چلے. بھائی جبریل نور ہے نا جبریل نور ہے او دے نور ہون چ تے شک ہے ہی نہیں کہ فرشتہ ہے. پر ایک دن میرے نبی مدینہ دی گلی چ گزرے تے کوئی سونا جا نوجوان ویکھیا جدا نام ہے دہیا قلبی. ایڈا سونا کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے نے چہرے تے نقاب رکھدا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے. علامہ شیخ محقق
عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ فرماتے ہیں اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر راہ اڈیک دیاں نے. میرے نبی نو خورے کناں کو سونا لگا کہ اللہ فرمایا جبریل اج تو بعد جدو میرے ماہی کول وحی لے کے جاویں تے سورت داہیہ قلبی دی لے کے جاویں. عرض کیتی یا اللہ کیوں؟ فرمایا یار نو سونا لگدا ہے, میرے یار نو سونا لگدا ہے. اس دن تو بعد جبریل کملی والے کول آندے نے تے داہیہ قلبی دی صورت لے کے آندے نے. صحابہ فرماتے نے اسا کدے کدے حیران جا رہ جانا قبلی والے دی بارگاہ چاہنا تے دو دائیہ بیٹھے ہونے, ایک دائیہ قلبی بیٹھے ہونے تے ادھر جبریل دائیہ بن کے بیٹھے ہونے. میں نے سچی دس جے جبریل دائیہ قلبی بن کے آ جائے تے او دے نور جو فرق نہیں پہندا تے کملی والا بھی نور ہو کے بشر بن کے آ جائے تے کیڑا فرق پہ چلے آئے. یہ تے قرآن دیا تے حدیث دیا دلیلہ نے نا. آؤ میری ملت نوجوانوں ایک پرید دی گل سنا. کملی والے جدو معراج کرن گئے نا سدرۃ المنتہا تے پہنچے تے جبریل نے عرض کی تھی نا یا رسول اللہ میں اس تو اگے نہیں جا سکتا, اگر جاواں تے میں سڑ جاواں گا, میرے پڑ سڑ جاواں گے. میرے آقا نے فرمایا پھر تو نہیں جانا. آخر میں نہیں جانا, جے جاواں تے سڑ جاواں گا. انجھے ایتھے بعض عارب اللہ لوگ فرماتے نے جے ہوندے نا اتھے اسی تے اساں جبریل نو پوچھنا سی جبریل سچی دسی جیڑا کملی والے نہ لگا کدے سڑیا تے تسی سبحان اللہ پاویں گھر جا کے بولے آ جائے. جبریل عرض کی تھی میں اگے نہیں جانا, جے اگے گیا تے سڑ جاواں گا. حضرت صدیق اکبر نے گل سنی تے فرماتے سن کدے جبریل دی جگہ میں ہوندا نا تے میں کملی والے نو کہنا سی نال لے جا پاویں ساڑ کے ہی لے جا, نال لے جا پاویں ساڑ کے ہی لے جا. پر جبریل عرض کی تھی میں نہیں جانا کیونکہ میں سڑ نہ جاواں, اگے تجلیات ایسی ہیں کہ میں برداشت نہیں کر سکتا. میرے نبی نے پہلا ہی قدم اٹھایا نا تے جبریل آواز دے کے کہندے نے یا رسول اللہ. مڑ کے فرمایا جی جبریل. کہنے لگا لگے جاؤ گے؟ فرمایا لگا جاؤں گا. ایک کی قدم اور اٹھایا تھے جبریل آواز دے کے عرض کی تھی یا رسول اللہ. فرمایا جی آکے لگے جاؤ گے؟ فرمایا لگا جاؤں گا. تیسرا قدم اٹھایا تھے جبریل, تیسری والی آواز دے کے عرض کی تھی یا رسول اللہ. مڑ کے فرمایا جی آکے لگے جاؤ گے؟ میرے نبی واپس آ گئے. فرمایا پوچھنا کی چاہنا ہے؟ جبریل نے عرض کی تھی کملی والیا میں جدو دا بنیا 5 ارب 4 کروڑ سال گزر گئے, مینوں اس سدرات وس دے آؤ ادو اگلی راواں دا تے مینوں بھی نہیں پتا. انسان جڑے رستے تے پہلی بار آوے او رستہ بھی بھول جاندا ہے, کسے کولوں پوچھنا پے جاندا ہے. ادو اگے تے راہ دسن والا بھی کوئی نہیں. عرض کیتی کملی والیا ادو اگلی راواں دا تے مینوں بھی نہیں پتا. تہانوں تے میں مکے تو جگا کے لے کے آیا ہوں, اس واسطے پوچھنا لگے جاؤ گے؟ میرے آقا نے فرمایا جبریل میں لگا جاواں گا. عرض کیتی کیویں جاؤ گے؟ فرمایا راواں میرے لے نویاں کوئی نہیں, اے سارا کچھ تے میرے سامنے بنیا ہویا. فرمایا اے راواں میرے لئے نویاں نہیں ہے, سارا کچھ میرے سامنے بنیا ہے. میں پہلے ساں اے سب کچھ بعد چایا. عرض کیتی تسی کدوں دے ہو؟ تھکے تے نہیں؟ میں جڑا شعر پڑھیا سی نا کہ نور نبی دا اس ویلے دا, میں او دا ترجمہ پیا کرنا, او دی تشریف پیا کرنا. جبریل سدرہ تے پوچھ دینے کدوں دے ہو؟ فرمایا میں ادوں دا وہاں ایک آہد سی دوجا احمد سی, ایک کل پسارا کل بنیا, ایک آہد سی دوجا احمد سی, ایک کل پسارا کل بنیا. تے یاراں دیاں گلاں یار
جانن آدم تے پیارا کل بنیا یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا میرے نبی نے فرمایا کنت نبیم و آدم بین الروح والجسد فرمایا کنت نبیم و آدم بین الماء والطین فرمایا آدم نو بنان واسطے فرشتیاں جے مٹی بھی نہیں سی کوئی مٹی علیحدہ سی تے پانی علیحدہ سی تے میں اودو بھی نبی سا پتہ لگ گیا کہ اللہ نے محمد دا نور اودو بنایا جدو اجے آدم نو بنان دا ارادہ بھی نہیں فرمایا اللہ نے محمد عربی نو اودو بنا لیا جدو آدم نو اجے نہیں بنایا اس واسطے میاں صاحب نے فرمایا پھر پڑھا دوبارہ شیر جاکھو سبحان اللہ بھئی میں اسے نہ گل کرنی ہے جڑا کملی والے نو نور ماندا ہے جڑا جڑا ہاتھ نہیں پیا چکدا نال دا بیلی چوکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ یا اللہ جڑا اس تو اچھا بولے اس سالو دا عمرے دا ٹکٹ نکلے تے رمضان شریف چ عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے جڑا اس تو اچھا بولے انہیں دیر نیند نہ آوے جب تک کملی والے تے درود و سلام نہ پڑھ لیا کرے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں نور نبی دا نور نبی دا اس ویلے دا آدم اجے نہ ہویا اول آخر دومیں پاسے او آپے مل کھلویا والاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء عليم اول آخر دویں پاسے او آپے مل کھلویا اے نور نبی دا او سے ویلے دا آدم اجے نہ ہویا اول آخر دومیں پاسے او آپے مل کھلویا آمین حضور دے ایک صحابی حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک کے چاندہ کہ آپ گرمیاں دی شام دا ویلا تے اپنی چھت تے لیٹے آپ فرماتے نے مدینہ طیبہ دی فضا شام دا ویلا گرمیاں دی شام ٹھنڈی ٹھنڈی ہوا پہ چلے آسمان تے نگاہ دوڑائی تے آپ فرماتے ہیں کہ او سامنے 14ویں رات دا چاند پہ چمکے
کالے بدل ہوا دے نال کدے چن دے سامنے آندے نے کدے ہٹ دے نے کدے سامنے آندے نے کدے ہٹ دے نے حضرت جابر بن سمرہ اس طرح کر کے نا چھت تے لیٹے سامنے چن پہ چمکے تے جدو کالے بدل چن دے سامنے آندے نے کدے ہٹ دے نے آپ فرماندے نے نظارہ بڑا پیارا کہ شام گرمیاں دی ہوا ٹھنڈی چلے سامنے 14ویں رات دا چن کالے بدل کدے چن دے سامنے کدے ہٹ دے نے کدے سامنے آپ فرماندے نظارہ بڑا پیارا تے میں شام نو لیٹیا اے نظارہ پیا کراں اچانک سرخ دھاری والا لباس پہن کے نا تے کملی والے سیڑھیاں چڑھ دے آ رہے ہون درہ نقشہ بیکھا جے صحابی فرماندے نے چن 14ویں رات دا تے ادھر کملی والے ادھر کالے بدل ادھر کالیاں زلفاں ادھر بھی چن ادھر بھی چن آپ فرماندے نے کدے میں اس چن وال ویکھاں تے کدے میں اس چن وال ویکھاں ادھر بدل کالے ادھر زلفاں کالیاں ادھر ہوا نال بدل آندے نے ادھر ہوا نال زلفاں ہوندیاں نے ادھر بدل ہٹ دے نے ادھر سائیں زلفاں نو چھن دے نے نظارہ او بھی بڑا پیارا نظارہ اے بھی بڑا پیارا ہن مینوں سمجھ نہ آوے او چن ویکھاں کہ آ چن ویکھاں ہن میرا دل کردا میں تانوں پیر باہو دے دربار دا چکر لگوا کے لے آواں تسی سارے نہیں بولے نہیں تے لگوا میں لے آونا سی تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنا مت کے درے کوئی شہید نہ ہو جائے اے محفل دے لنگر دے آسرے نہ آیا کرو تھوڑا آسرہ گروں بھی کر کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گئی ہو جاندہ ہے تے جدی اممہ نے دس کے بھیجیا تو تے پلے ایک کملی والے دے لنگر دے سننی ماں دا پتر بولے سبحان اللہ کیونکہ جدہ کھائیے او دا گائیے جڑا سرکار دے لنگر دے پالدہ اچھا بولے سبحان اللہ عربہ دے سلطان نے فرمایا آپ فرماتے نے چڑھوے چنا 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 چڑھوے چنا وکر تارے ذکر کریں دے تیرا تارے ذکر کریں دے تیرا تیرے دے چن روزی چڑھ دے سانو سجنا باج ہمیں جتھے چن ساڈا چڑھدا اتھے قدر نہیں کچھ تیرا جدے پیچھے میں جنم گوایا او یار ملے ایک پھیرا صحابی فرماندے نے ادھر بدل کالے ادھر زلفاں کالیاں ادھر بھی چاند بھی رات چن ادھر سیدہ آمینہ دا چن فرماندے نے ادھر بدل چن دے سامنے آندے نے ادھر زلفاں مکھ دے سامنے آندیاں ادھر حبان البدل ہٹ دینے ادھر کملی والے اپنی زلفاں چھن دینے فرماندے نظارہ او بھی پیارا ہے نظارہ اے بھی پیارا ہے فرماندے نے میں بڑی دیر ویکھدا رہیا فرماندے نے مینوں خیال آیا جابر بن سمرہ او چن سونا ہے کہ آ چن سونا ہے فرماندے نے اندروں دل وچ آواز آئی جابر کیڑے کام پہ لگنا ہے او بھی چن سونا ہے چن اے بھی سونا ہے پر او چن دے چہرے دے داغ
اس چن دا چہرہ ہی صاف ہے، اس چن دا تے چہرہ ہی بڑا صاف ہے۔ ہن سارے بولو سبحان اللہ۔ اچھا اکھ بند کر کے ایک باری تصور تے کر جدو صحابی کدے اس چن ول کدے اس چن ول کدے ادھر بدل کالے ادھر زلفاں کالیاں، لو بھائی میری ساری تقریر ایک پاسے تے بھائی ساجد جی میرا آ جملہ ایک پاسے، ہائے جدو بدل کالے چن دے سامنے ہوندے نظارہ ہو بھی سونا ہے، پر رب کعبہ دی قسم ہے جدو میرے ماہی دے ودھا مکھ دے سامنے واللیل زلفاں وکھر دیاں نا تے ویکھن والے نو انج لگدا ہے جویں رب دے کعبے تے کالا غلاف چڑھایا ہے، جویں رب دے کعبے تے کالا غلاف چڑھایا ہے۔ ایڈا سونا میرے ماہی دا مکھ، ایڈا سونا مکھ، ایسا نورانی چہرہ جنہوں رب آکھے قد جاءکم من اللہ نور، جنہوں رب قرآن چ نور آکھے۔ گل سنا دے میں پریتی ہن میں کیڑا کلیہ ورتا تے سبحان اللہ بولو گے؟ میں بھائی سجاد نو پوچھیا ٹائم بہت نہیں ہو گیا، وہ کہندے نے لگے رہو، میں کہا تہاڈا کی جاندا ہے، وہ کہندے نے لگے رہو، مگر میں زیادہ دیر تہاڈی سمخراشی نہیں کرنی، میں جلدی جلدی تانوں نور ہون تے دلیل دینی ہے۔ نور دا اج موضوع تواڈے میں ذہن دے اندر راسخ کر کے جانا ہے۔ بعض لوگوں دے ذہن چ خیال آندا ہے اور سوال کردے نے، کتاباں چ بھی لکھیا انہاں نے، وہ کہندے نے کہ نور دو قسم دا ہوندا ہے، ایک نور حسی اور ایک نور معنوی۔ وہ پوچھتے ہیں کہ کملی والے حسی نور سن یا معنوی نور سن؟ ہن تسی پوچھو گے کہ یہ بحث کی ہے، میں انہوں آسان الفاظ وچ عرض کراں۔ بھئی توجہ میرے وال رکھو، اے اشارہ چھوڑو سارا کچھ، میرے وال توجہ فرماؤ بھائی سارے، بچیاں چپ کرا دے، بیٹھو بیٹھ جاؤ، شاباش، نہیں تسی نہ بولو، بس بیٹھ کے رہ، بس ٹھیک ہے۔ وہ کہندے نے کہ نبی کریم حسی نور نے کہ معنوی نور نے؟ حسی نور کی یعنی کہ حضور دا جسم مبارک نور سی، قرآن بھی تے نور ہے نا، تے ہر گھر وچ قرآن موجود ہے، بھئی قرآن نور ہے نا، تے ہر گھر وچ قرآن موجود ہے۔ ایک بندہ کمرے دی لائٹ بند کر کے آکھے کہ ہون قرآن مجید میرے گھر چ موجود ہے تے نور دی وجہ تو چانن ہو جائے، تو انہوں کیا جائے گا کہ نور حسی نہیں، یہ معنوی نور ہے، ہدایت دا نور ہے، اے ہدایت دا نور ہے۔ سوال یہ کیتا جاندہ ہے کہ کملی والے جسم دے نور نے یا معنوی نور نے، ہدایت دا نور نے؟ بعد لوگ پھر کہندے نے اسی کملی والے نو ہدایت تے معنوی نور تے مننے پر حسی نور نہیں مندے، جسم نور نہیں مندے، انج کہنے ہدایت ملدی ہے حضور کولوں، اس حوالے نال حضور نور نے، مگر اے عقیدہ غلط ہے۔ یاد رکھو کملی والے معنوی نور بھی نے تے جسمانی حسی نور بھی نے۔ حضرت انس بن مالک فرماتے نے رب کعبہ دی قسم جدو کملی والے مدینے آئے تھے، میں چھوٹا جیا بچہ سا، آپ فرماتے نے جدو کملی والے دے آیا مدینے جلوس نکلے اسی نا جڑا، میں اس جلوس وچ شامل سا، آپ فرماتے سن رب کعبہ دی قسم جدو حضور مدینے دی گلی چ گزرے، میں ویکھیا میرے نبی دے متھے چ نور دیاں لاٹاں نکل کے دیواراں تے انج پیندیاں سن جویں سورج دیاں شعاواں پیندیاں نے، چانن ہو گیا ہر پاسے میرے نبی دے نور نال۔ پتہ لگیا کہ صرف ہدایت دے نور نہیں، میرے نبی حسی نور، جسمانی نور۔ آلہ حضرت والد مولانا نقی علی خان رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ صحابی دا رنگ سی کالا، نبی کریم علیہ السلام کو لا کے کہنے لگے آپ تسی ایڈے سونے ہو تے مینوں بھی سونا بناؤ۔ بھائی دنیا دا سونا کنا بھی سونا ہوئے وہ آپ سونا ہوں دے، سونا بنا نہیں سکدا، پر صحابی دا عقیدہ ویکھ نبی کریم کو لا کے کہنے لگے آپ تے تسی نور ہو ایڈے سونے ہو تے میں کالا منوں بھی سونا کرو۔ اب میرے بال ویکھے لاہوریو انج کر کے نا میرے نبی نے انج
سرکار نے اپنا ید اللہ والا ہاتھوں دے رخ تے پھیریا نا، صحابہ فرماندے نے رب کعبہ دی قسم اٹھا کے کہنے ہاں او صحابی ایڈے سونے ہو گئے کہ مدینے دی گلی چو گزر دے سن نا تے دیواراں دا سایہ تے چیزاں دا سایہ انہاں دے چہرے دے وچ نظر آندا سی۔ میرے نبی نے ہاتھ پھیر کے فرمایا اساں کیڑا حسن کدھروں لین جانا ہے، اساں دیوے نال دیوا ہی بالنا ہے۔ ایک دیوا ہوئے تے ادھنا کروڑاں دیوے بال دے ہو تے پہلے دیوے دی لوگ گھٹ دیتے نہیں۔ تے میرا نبی تے سراج منیر آئے، اللہ فرماتا میں چراغ بنا کے بھیجے ہے۔ سراج دا مانا چراغ بھی ہوندہ ہے تے سورج بھی ہوندہ ہے، تے اے سورج ہے نا اے آسمان دا سورج ہے۔ پڑھا قرآن پہلے اچھا بولو سارے سبحان اللہ۔ اللہ نے رجاء فرمایا یا نبی انا رسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ دوسرے مقام تے فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا۔ پڑھے لکھے نوجوانوں میں دو لفظاں دی ذرا تشریح کرن لگا، سن کے جایا جائے۔ جدو آئی نا اس سورج دیواری ہو جڑا آسمان تے چمک دے تے اللہ نے قرآن چ فرمایا سراجا وہاجا۔ کی فرمایا؟ جے تسی نہ بولو گے تو میں لگے نا تھانوں گل سمجھ نہیں آئی۔ میں صرف تھانوں ترنم نہیں سنانا، میں تھانوں صرف طرز نہیں سنانی، میں صرف تھانوں شعر نہیں سنانے، میں گل سمجھا کے جانی جڑا اصل مقصد ہے۔ اج میں تھانوں نور نبی دا سمجھا کے جانا ہے۔ حضرت جی او سورج تے نور ہے نا، علامہ عمر رضا آسی صاحب او سورج دیواری آئے تے قرآن چا اللہ نے سورج دا نام پتہ کی دسیا، فرمایا سراجا وہاجا۔ جدو آئی نا چاند دیواری تے اللہ نے فرمایا قمرا منیرا۔ ہون تسی پوچھو گے آسی صاحب وہاج کی ہوندہ ہے تے منیر کی ہوندہ ہے؟ وہاج ہوندہ ہے گرم روشنی والا تے منیر ہوندہ ہے ٹھنڈی روشنی والا۔ بھائی سورج گرم لو والا تے چن ٹھنڈی لو والا۔ جدو آئی نا کملی والے دیواری تے اللہ فرمایا سراجا منیرا۔ بھائی سراج تے وہاج ہوندہ ہے، منیر تے قمر ہوندہ ہے۔ پر جدو کملی والے دیواری آئی تے نا سورج والا لیا، صفت چن والی لئی۔ سراجا وہاجا نہیں آگیا تے قمرا منیرا بھی نہیں آگیا، فرمایا سراجا منیرا۔ نا سورج والا، صفت چن والی۔ یا اللہ انج کیوں؟ فرمایا میرا ماہی او سورج ہے، نا لے لئے تن میں ٹھنڈا ہو جاندہ ہے، من میں ٹھنڈا ہو جاندہ ہے۔ اے سورج دن نو چمک دائے، چن رات نو چمک دائے۔ پڑھے لکھے بیٹھے ہو، اتنے بیٹھے ہو، اے رات دے تقریباً 4 بجے نے، آؤ اینے بندے رل کے تے سورج نو آواز ماریے، آوے گا؟ بولو آوے گا؟ تے دینے سارے رل کے چان نو آواز ماریے، آوے گا؟ نہیں نا۔ پر جدو آئی نا کملی والے دیواری تے اللہ نے فرمایا سراج منیرا، نام سورج والا صفت چن والی۔ یا اللہ انج کیوں؟ فرمایا دینے بلاؤ آ جاتا ہے، راتی بلاؤ آ جاتا ہے۔ سراج منیرا۔ اجازت ہوئے تے اے دیتے ایک مٹھی جی حدیث تے نال میاں محمد بخش دا کلام پڑھا۔ بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ۔ جی دی ماں نے اللہ بلڑ باوے دی لوری تے بالیا او بھی نہ بولے، جی دی ماں درود دی لوری تے بالیا او بولے سبحان اللہ۔ جی ماں بھی پڑھ دینا۔ صحابہ فرما دینے کأن الشمس تجری فی وجہہی۔ صحابہ فرما دینے جدو کملی والے نو ویکھ دے سا
انج لگدا سی سورج محمد دے متھے چ چمکدا ہے میاں محمد بخش نے دا ترجمہ جو فرمایا آپ فرماتے نے سورج وانگے عمرانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھی پانی آوے جے پتھر دل والا تکے تے اکھی پانی آوے او بیٹے یار انہوں نے اونج پیسے دے دیو مہربانی محفل دا ماحول نہ خراب کرو بیٹا جننے مرضی پیسے لے جو مگر پلیز شور نہ کرو او دم نہ مچاؤ بیٹا میاں صاحب فرماتے نے سورج وانگ نورانی متھا اے جڑا سورج صبح چمکنا نا تھوڑی دیر دے بعد اے بھی سورج ہے کہ کملی والا بھی سورج ہے پر آ جڑا سورج جدو چمکنا نا میں جاپان گیا چند دن پہلے تے میں نو کہنے لگے ایتھے کہ بلڈنگ ایک انسان جدو دنیا ویچ سورج طلوع ہوندے نا تے او بلڈنگ ایک ایسی بلڈنگ ہے کہ پہلی کرن اس بلڈنگ تے پہندی ہے دنیا ویچ سب تو پہلے تے لوگوں دا دور دور تو نظارہ کرنا آندے نے میں کہا جو بلڈنگ کنی اچھی ہے انہاں میں نو بکھایا ہوتے بہت اچھی بلڈنگ وہ کہنے لگے جدو سورج چڑھ دائے تے پہلی کرن اس عمارت تے پہندی ہے میں نو اوتھے گل سمجھ آئی آ جڑا دنیا دا سورج ہے نا یہ جدو چمک دے تے پہلے اچھیاں جگہ روشن کر دے پھر جو چڑھ دے ہولے ہولے نیویاں جگہ روشن کر دے یعنی او سورج پہلے اچھے روشن کر دے پھر نیوے روشن کر دے تیرا میرا نبی او سورج ہے جنہیں بلال ورگے نیویاں نے چوک کے پہلے کعبے دیاں چھتاں تے چڑھا کے اچھا کر دیتا او سورج اچھیاں نو روشن کر دے تے میرا نبی نیویاں نو چا کر دے واہ مدینے دے تاجدارا او سورج بھی سورج ہے وہ بھی بڑا سونا پر او زمین دے اتے ہی چانن کر دے تھلے نہیں کردہ تیرا میرا نبی او سورج غلام زمین دے تھلے قبر چٹور جائے اوکھے بھی چانن کرن آ جاتا ہے نہیں ہونتے نہیں بھائی ہون تو سا جو آکھے ان کا لوتھے ہی رہے گی پھر ہون کہندے نے حضرت دائی قلبی والا ادھار کر لینا نا ادھار کر لینا ادھار کر لینا 16 نو مارے ہیں نا اتھے سنا دیں گے علاقہ تے اے یہ نا بھائی نوجوانوں چلو میں کوشش کرنا پھر بھی پائی سجاد صاحب تے نہ دے بیلیاں دی سفارش بھی پوری ہو جائے سراج منیرہ میری ملت دے نوجوانوں سورج تے چاند دی میں تو انہوں مثال دے کے دس دیتا کہ سورج بھی نور ہے چاند بھی نور ہے پر فرق بڑا ہے میرا نبی او سراج منیر آئے اتھے سورج بھی چمک دائے چاند بھی محمد متھے چھے چمک دائے اللہ نے ایسا نور بنا کے تیرے میرے نبی نو بھیجیا اللہ دے نبی یوسف کٹے سونے سن بولو ایڈے سونے سن کہ امام غزالی فرماتے نے جڑی گلی چو گزر دے سن اس گلی چو کئی دن آپ دے بعد چانن رہندا سی ایڈے سونے سن کے کمائی وڈیری مصر دی کندے تے ہاتھ رکھ کے کہنے لگی وے یوسف ایڈا سونا ہے وے تو آپ بنیا کہ تینوں کسی نے بنایا ہے تے آپ فرماتے نے اما یوسف ویکھے ہی کدے بناؤن والا ویکھیں تے لکھاں یوسف ہی بھول جاؤں اور یوسف ایڈے سونے سن پر یوسف دے عاشق کنے ایک زلیخا عاشق کنے ایک زلیخا ایڈا سونا یوسف تے عاشق ایک زلیخا تیرے نور تو صدقے جاواں جنہ ویکھے وہ بھی دیوانے آ جنہ نہیں ویکھے وہ بھی تیرے دیوانے ہیں اللہ نے وہ یار نور بنا کے بھیجیا کہ جڑا یار دا نا ہی سن لے وہ بھی دیوانہ ہو جاندہ ہے تائیوں سیدہ آمینہ فرما دیا جدو کملی والے آئے آپ فرما دیا نا چاننے ہو گیا ہو کہ میں ویکھے نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا نور ازلی چمکیا
غائب اندھیرا ہو گیا اے نور عدلی کیوں کیا غائب اندھیرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا ہن جیڑا جیڑا مندا ہاتھ بلند کر کے میرے نال نبی دا میلاد پڑھے نبی دا نور پڑھے لہرا کے پڑھیے نور ازلی جوان کیا غائب اندھیرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھاں ایک منٹ پڑھو یا نہ پڑھو اپنے اپنے نصیباں دی گل ہے میں تے پڑھ ہی جانا ہے میرے سائیاں ڈیوٹی لائیے ایک باری بھائی میرے کہن تے اکھیاں بند کرو سارے ایک سیکنڈ ان اکھیاں بند کر کے اپنے اندر جھاتی مار جے تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے مینوں سچی دسیو مسلماناں آ جڑا تیرے تے میرے اندر ایمان دا سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کیدا ہے جتے اندر سویرا ایتھے ہی ہاتھ رکھے ایتھے ہن مل کے میرے نال ہن تساں پڑھنا تے میں سننا ہے تو سارے مل کے میرے نال پڑھیے کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا اے نور عدلی جوان کیا تے غائب اندھیرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا یا اللہ جڑا اچھا بولیا جراتی خواب وچ کملی والے آن صبح جلو موڑ تے باٹا پور دیاں گلیاں چ پھردا جاوے یہی پڑھدا جاوے راتی کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا ایک کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا اما عائشہ فرمادیاں نے ایک دن میں کپڑے پہ سینے آؤ فرمادیاں اچانک دیوا بجھ گیا فرمادیاں میں دیوا بولنے اٹھی فرمادیاں میری سوئی گواچ گئی میں اندھیرے چ سوئی پہ ڈھونڈنی آؤ تے کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا ایک کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا ساڈا کملی والا ان تسی پڑھو میں سننا ہاتھ بلند کر کے آنکھو ساڈا کملی والا ساڈا کملی والا آ گیا کہ ہر تھاں سویرا ہو گیا یہ کہندے نے حضرت دائیا قلبی والا واقعہ سنا ہی دے میں سنا ہی دینا تے تسی سبحان اللہ گھر جا کے بولے اچھا بولو سبحان اللہ اے جڑا واقعہ سنا لگا اے بھی ہو یہ کملی والا آ گیا پھر ہر تھاں سویرا ہو گیا حضرت دائیا قلبی میرے نبی نو ملے
نبی کریم علیہ الصلوۃ والسلام نے رات نو دعا کی تھی تے عرض کی تھی اللہم ارزق الاسلام تحیۃ قلبی، عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تے کدھر دوزخ چ نہ سڑ جاوے، انہوں میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دینا۔ رات نو دعا کی تھی تے صبح تحیۃ قلبی روندے نبی کریم دے قدماں وچ آ گیا، آ کے عرض کی تھی میں 700 افراد قبیلے دا سرداراں میں او پیغام سناؤ جڑا اللہ نے توانوں دے کے بھیجے ہے۔ نبی کریم نے اللہ دی وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا۔ داہیہ قلبی عرض کی تھی سونے میں کلمہ تے پڑھ لواں مگر بگناہ اتنے کیتے نے تیرے رب نے منو معاف نہیں کرنا۔ نبی کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نے ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہندا۔ انہیں کلمہ پڑھیا پھر رو رہے، فرمایا کیوں رو رہے؟ عرض کی تھی سید عالم ایک گناہ انجدہ کیتا کہ تو ہاڑے رب نے معاف نہیں کرنا، فرمایا وہ بھی سنا۔ عرض کی تھی سونے میں جس قبیلے دا سرداراں اسی پتر پال لینے آن تو بیٹیاں زندہ ہی دفن کر دینے آن، تو یا رسول اللہ میں اپنی قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا ہوں۔ میرے آقا زاروں کے تار رو پہ کدے غور کیتا جے لاہور داتا دی نگری رہن والے ہو، آج بھی کئی ظالم لوگ ایسے نے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں یکے بعد دیگرے ہو مننا تے کہندے نے بڑا افسوس ہویا تواڈے گھر پھر بیٹی پیدا ہوئی ہے۔ یا جو میاں والدہ نوجوان جنہیں اپنی 5 دن دی بچی نو 7 گولیاں مار کے قتل کر دیتا سی، تو انہیں آکھا بیٹا کیوں نہیں ہویا؟ بیٹی تے آمد تے افسوس کرنے والے تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی، فرشتے مبارکہ دینا احسان۔ قرآن مجید اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور، اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں۔ رب نے قرآن چ پتراں دا ذکر بعد چ کیتا، تیاں دا ذکر پہلے کیتا۔ قرآن مجید چ اللہ نے فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، اللہ فرماتا قیامت میں قتل ہونے والیاں بچیاں اپنے باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی، تے باپ کو کوئی جواب ہی نہیں ہوگا۔ میری ملت نوجوانوں اس نے عرض کی تھی میں 70 بچیاں دفن کی تھی، میرے کریم رو پہ جبریل آ کے عرض کی تھی یا رسول اللہ، اللہ فرماتا تسی نہ روگو تے انہوں کہہ دیو آئندہ نہ کری، پچھلیاں دی معافی ہے، کیونکہ در مصطفیٰ تے آگے معافی مل گئی تے دائیا پھر رو رہے، فرما ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی سید العربی والعجم صلی اللہ علیہ وسلم اے حبیب داور، اجے بھی کو گناہ یاد ہے تو ہاڑے رب نے او نہیں معاف کرنا، فرما او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی، میں ہندوستان دے کسی دور دراز ملک کئی سال تجارت لی عرب تو جا رہا، بیوی نو کہہ کے گیا میں بڑے سالاں دے بعد آواں گا جے پتر ہویا تے پالویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے میں۔ یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آ کے جدو میں گھر دا دروازہ کھٹکایا، ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تیاں والے بیٹھے ہو، انہاں تیاں نو پیواں تے بڑے مانوں دے دے، کوئی بھائی اپنی بہن جھڑک مارے نا تے وڈیرا جب باپ کہتا نہ جھڑکا مارو تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جوندہ ہے، اس ویلے دیاں دل چکندیاں ربا میرا پیو جوندہ ہی رہے۔ یار آج بھی عید آ جائے نا تے انہیں مانیاں اپنے ویران کو کپڑے نہیں مانگ دیاں، وڈیرے ابو نو کہہ دیا ابو جی کپڑے لے دیو، کیونکہ دیاں نو پتا ہوندہ باپ انکار نہیں کر دے، ویر انکار کر بھی لیں دے، باپ انکار نہیں کر دے، تیاں دا مان باپ ہو دے، اس بیٹی نو اپنے باپ تے خبریں کنہ کو مان سی جنہیں باپ اجے وکھے بھی لیں، اور بچے دا باپ پردیس ہوئے تو بچے دا دل کر دے ابو کھلونے لے کے آمن، کپڑے لے کے آمن، میرے لئے گفٹ لے کے آمن، اور بچی دا بھی خیال ہوئے گا میرے باپ نے پہلی بار آکے میں نے وکھنا میرے ابو میرے لے کے آن گے، پر باپ جب پوچھا نا تو کون ہے؟ بیٹی نو اینا مان سی کہ انہیں اپنا نام نہیں دسیا، کہنے لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہوں، میں اس گھر دے مالک دی بیٹی ہوں۔ اب کتی سونیا میرے لبا جو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی نہیں تے گھر دا مالک تے میں ہوں، میں سے گھر دا مالک ہوں۔
अर्द की कमली वाले बच्ची ने मेरिया लत्तां नूं जफा मार लिया ते रो के कहन लगी बाबा किते टुर गया से मैं तेरिया रावां वेखदी रही हूं मैं तेनों वाजा मारदी रही हूं अर्द की सोनिया बच्ची ने धक्का मारिया अपनी बीवी ने पूछे कौन है ओदी मां ने हाथ जोड़ ले कहन लगी दाया मारी ना तेरी बेटी अपनी मां दी जान है अर्द की सोने मेरे दिल में ख्याल आया बच्ची बड़ी प्यारी मेरे चेहरे दे नाल बच्ची दी सूरत मेरे नाल मिलदी है कमली वाली आ मेरे खून खौला मारे दिल की बेटी नूं सीने नाल लगा लवाओ फिर ख्याल आया लोगों ने आखना साड़ियां दफन करदा रहा है अपनी नूं सीने न लगा के रखे आई अर्द की सोने मैं अपनी बीवी नूं आखे नूं तैयार कर मैनू दफन करया मां कोई मैनू बेटी दा बाप ना आखे ओदी मां ने कदम फड़ ले कहन लगी दाया मरी ना एदी मां मर जाएगी बड़े चावां नाल पालदी रही अर्द की सोने बीवी नूं धक्का मारिया अपनी बेटी नूं लैके जंगल वाल जा रहा वो बेटी राज मेरा मुंह चुमदी है मैनू प्यार कर दी है नाले कहंदी है बाबा किते टुर गया से मैं तेरिया रावां वेखदी रही हूं मैं तेनों वाजा मारदी रही हूं ते बाबा आ गया है खिलौने लेके नहीं आया आजा बाजार मैनू खिलौने ले दे आजा जोड़े ले दे आजा नानके चलने अर्द की सोने बच्ची नूं मेरे आमन दे चाव चढ़े हुए नहीं मैं बच्ची नाल बोलदा ही नहीं सोने जड़े वेले जंगल आया बच्ची नूं दुबे बिठा के दी कब्र खोद रहा बच्ची अपने दुपट्टे नाल मेरा पसीना साफ कर दी है मैनू पानी पिलांदी है नाले कहंदी है बाबा छमे आ जाओ बड़े सालों दा थके आया है आजा घर चलने अर्द की सोने मैं बच्ची नाल बोलदा ही नहीं कमली वाली आ कब्र तैयार बच्ची करीब आई मैं कब्र से थक्का मारे बच्ची दियां चीखां निकल गई मैं मिट्टी पांदा रहा उन्हें निकल के हाथ जोड़ ले कहन लगी बाबा मरी ना मैं तेरिया रावां वेखदी रही हूं बाबा मरी ना मैं जोड़े नहीं मंगदी बाबा मरी ना मैं खिलौने नहीं मंगदी बाबा मरी ना मैं नानके भी नहीं जाती बाबा मरी ना ये मेरी सूरत चंगी नहीं लगी कदे सामने नहीं आवागी अर्द की सोने बच्ची रोंदी रही मैनू तरस ना आया मिट्टी पांदा रहा बाबा बाबा कहंदी रही अज भी रात नूं लेटना कन्ना चौदियां बाबा बाबा दियां आवाज़ां आउंदियां ने अर्द की सोने वाले निके हाथ जोड़े नहीं कहन लगी बाबा ये भी नहीं कहंदी मरी ना बाबा तेरिया बेटियां मार जाओ पर जाती बार दस जाओ मेरा कसूर की है अर्द की सोने तरसना आया न मिट्टी पांदा रहा बच्ची ने आसमान वाल वेखे कहन लगी वे नीली छत वाले इन्हां बेटियां नूं पैदा ही क्यों करना कदों तक मरदियां रवांगियां कहन लगी रब्बा मैं सुनिया तेरा एक नबी आना है उन्हें आके बेटियां नूं सीने नाल लाउणा है कहन लगी वे आने वाले आओ जरा जल्दी ही आ जा दियां मर चलियां ने अर्द की सोने बची दफन हो गई मेरे आका नार सरकार दी दाढ़ी मुबारक तारे हो गई सहाबा धाड़ा मार के रो रहे किसी ने आख्या दाइया चुप कर जाओ क्यों प्यार नबी नूर लाना है मेरे आका ने फरमाया दहिया एक बारी फिर उस बेटी दी गल सुनाओ जड़ी मुहम्मदियों दी कहीं कर दी टुर गई
قلبی دوسری باری گل سنائی تے میرے نبی فرمایا ایک باری پھر سنا. 3 باری گل سن کے سید عالم نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کردے. میرے نبی نے فرمایا جنوں رب 2 بیٹیاں دے. ایک حدیث چ فرمایا 3 بیٹیاں. امام ترمذی نے فرمایا میرے نبی نے فرمایا جنوں رب 2 بہناں دے. فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کرے او دی شادی کرے. فرمایا قیامت نو جنت وچ میرے اتنا قریب ہوے گا جتنا شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے. جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی. پتہ لگیا دور دنیا تو اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا. اے سارا سویرا سیدہ زہرا پاک دے بابا جان دا جے. اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے. ساڑی سارے دی حاضری اللہ ساڑے واسطے ذریعہ نجات بنائے. لو اے نوجوان کہہ رہے ہیں اے شعر سنا دیو. بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نیراوے خدا نا قراوے خدا. عشق کردہ صدا اپنی مرضی دے کم نیراوے خدا نا قراوے خدا. اے جتھے چاویں جھکا دیویں عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا. اللہ تعالیٰ حاضری قبول فرمائے. آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین.